ران شاکر میروی شاکر میروی صاحب دے فرزان دار جماعت سامین محترم میرے دوستو بھراو بزرگو مہربان سب تو پہلے میرا سلام قبول فرماؤ دوستو میں اپنی حاضری کو پہلے اللہ تبارک و تعالیٰ کو یہ دعا کرے سا اللہ سے ہی میرے والد محترم سے شاکر میروی صاحب درجات بلند فرماوے اتے گزشتہ چار دیوارے کلو میرے دادا سے سرکار احمد خان طارق سے ہی انہیں طبیعت ڈھیر ساری خراب ہے انہیں دی دعا واسطے بھی تمام احباب کلو میں اپیل کرے سا ایک ڈوڑا والد صاحب داؤں دے بعد کچھ شیر برداشت کرے سو مختصر جی حاضری کہیں جھنک دیتی احساس تھے کہیں جھنک دیتی احساس تھے سارا جسم جہان دے کم آ گئے کنڈ بھا گئی کہیں دے چھمکے کو بیا دل ارمان دے کم آ گئے بت بھور بھور بھوئیں کو بھاگ دیتے روح ول اسمان دے کم آ گئے ایک شاکر نامی غم ہاسے او بھی کہیں گستان دے کم آ گئے اور تیری مونچ کو ڈھیر دعاواں دے آمین پڑھا ارمان لکھا تیری مونچ کو ڈھیر دعاواں دے آمین پڑھا ارمان لکھا لکھ شاکر مہروی حرفیں وچ ایک شین پڑھا ارمان لکھا تیری صورت جوڑ خیالیں وچ وطین پڑھا ارمان لکھا عمران مزار تے شام فجر یاسین پڑھا ارمان لکھا اور ڈوڑا پسند آوے تا دعا ضرور دے سو نہ کہیں دے نال مہدہ لا نہ کہیں دے نال مہدہ لا بس چھوڑ اٹیک تے شاکر بڑھ تو رب دا شکر ادا کر کے لا کہیں تے نیک تے شاکر بڑھ ول مہر علی دی چوکھٹ تے ون سر کو ٹیک تے شاکر بن یا ایک عمران کو سد پئیے بت بھاتے سیک تے شاکر بن تھوڑا جا معاشرہ جو سارے بال سرائے کی تختی تے پاپورنے الف بے لکھ دین سارے بال سرائے کی تختی تے پاپورنے الف بے لکھ دین بے نال بغاوت لکھ دے ہن ول تخت لاہور دی تے لکھ دین اے حق کے حق پہ منگ دے ہن حق دارن حق دی ہے لکھ دن سارے بال آیانے تختی تے تیرے وانج الف تو یہ لکھ دن لکھ لکھ محرومیاں تختی تے کہیں چور دے تخت تے رکھان دن لکھ لکھ محرومیاں تختی تے کہیں چور دے تخت تے رکھان دن جذبات جیالے جیون دے لاہور دے تخت تے رکھان دن اور جیندی تختی تختے ہاپ تھئی او قلم یا ماسکو کیا کرنے جیندی تختی تختے ہاپ تھئی او قلم یا ماسکو کیا کرنے جیڑا آگئے بانج دے ویلنے ویچو روبے واسکو کیا کرنے جے کو فنڈ ویچ خاص کا رات ملے او اینجی خاص کو کیا کرنے جیندے گھر ویچ بکھے بال ہوئے او میٹرو بس کو کیا کرنے ساکو بال سمجھ ساکو بال سمجھ ٹھیک لیندا ہے تو کوئی منصوبہ نہیں دیندا لاہور سوا کچھ بچدا نہیں تو ساکو صوبہ نہیں دیندا اور بنتے توجہ فرمے سو موزز شور اکرام جو میرے دادے طارق ڈوڑھے وچ ہر آن سریکستان منگے میرے دادے طارق ڈوڑھے وچ ہر آن سریکستان منگے دے ڈھیر اشارے سسڑی دے بکران سریکستان منگے میرے بابے شاکر مہروی دے عنوان سریکستان منگے اج آ کے تریجی پشت دے وچ عمران سریکستان منگے اج آ کے تریجی پشت دے وچ عمران سریکستان منگے ہن کوڑ دے لارے نہ چل سن نسحالی واپس نہیں وجنا ہن کوڑ دے لارے نہ چل سن اسا حالی واپس نہیں وننا اسا بیڑیا ساڑ کے آئے ودے ہیں اسا خالی واپس نہیں وننا اسا خالی واپس نہیں وننا مہربانی